أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. وقال النبي صلى الله عليه وسلم: إذا ضحك ربك إلى عبد في الدنيا فلا حساب عليه. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے، جو کل کائنات دا خالق و مالک رازق و داتا ہے، جو ازل تو کلا ہے تے ابد تک کلا رہے گا. درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام اعظم، قائد اعظم، سرکار دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھے. اللہ پاک دا بہت بڑا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے سانو اس برکتاں والا، رحمتاں والا، عظمتاں والا، بخششاں والا مہینے دی اندر 5واں خطبہ جمعۃ المبارک ادا کرن دی توفیق عطا فرمائی. دنیا دے اندر رہندیاں انسان جو بھی عمل کردا ہے او دے 3 سٹیپ نے. ایک انسان اپنے واسطے کردا ہے، اور دوسرا عمل دنیا واسطے کردا ہے، تیسرا عمل اللہ اور آخرت دے دن واسطے کردا ہے. جیڑی دن رات اسی عبادت کردے ہیں، اصل عبادت وہی عبادت ہے کہ جیڑی عبادت نو دیکھ کے میرا اللہ خوش ہو جائے. ویسے تے ہر بندہ نیک عمل کرن دی کوشش کرتا ہے، لیکن اس عمل دی برابری نہیں ہو سکتی جس عمل تے میرا رب راضی ہو جاتا ہے، میرا رب خوش ہو جاتا ہے. اس انسان دے عمل دا فائدہ نہیں جڑا عمل کرے بھی تے اللہ راضی نہ ہوئے، اللہ خوش نہ ہوئے، اس عمل دا پھر فائدہ نہیں. انسان نو چاہیے کہ ہمیشہ ایسے اعمال کرن دی کوشش کرے. اج دا انشاءاللہ یہی عنوان ہے کہ ساڈے او کیڑے اعمال نے
ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਉੱਤੇ ਸਾਡਾ ਰੱਬ ਸਾਡੇ ਤੇ ਉਹ ਅਮਲ ਵੇਖ ਕੇ ਤੇ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਮੁਸਕਰਾ ਦਿੰਦਾ ਹੈ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਜੁਮੇ ਦਾ ਵਕਤ ਹੈ, ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਮਹੀਨਾ ਹੈ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਉਹ ਆਮਾਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ عطا ਕਰ ਦੇ। آمینہ دے لال علیہ السلام نے اس بات دا ارشاد فرما دیتا ہے، میں کوشش کرانگا کہ ایک دو اعمال تواڈے سامنے بیان کراں، اگر وقت نے ساتھ دیتا نہیں تا ایک عمل اس تے بات ہوئے گی انشاءاللہ۔ ویسے تے بے شمار اعمال نے جنہ تے اللہ انسان تے خوش ہوندا ہے او ویکھ کے۔ ایک ہوندا ہے خوش ہونا، ایک ہوندا ہے مسکرا دینا۔ تے جس عمل تے اللہ بھی مسکرا پئے تے سمجھو او بندہ پھر جنتی انشاءاللہ۔ جویں رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ میں خطبے دی اندر پڑھی ہے، آمینہ دے لال جناب محمد آقا دا نام آئے، درود محبت نال پڑھیا کر، پیار نال پڑھیا کر، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، اذا ضاحکا ربکا الی عبد فی الدنیا، اذا ضاحکا جدو میرا رب خوش ہوندا ہے، جدو میرا رب مسکراندا ہے، الی عبد فی الدنیا، دنیا تے رہن والے انسان دے اتے جڑا نیک عمل کردا ہے، فرمایا فلا حساب علیہ، اللہ پاک اس بندے دا حساب نہیں لین گے، ڈائریکٹلی جنت عطا کر دین گے۔ سبحان اللہ۔ جس بندے دے اعمال دے اتے میرا رب مسکرا پیندا ہے، اللہ فرماندے نے من عمل صالحا فلنفسہ، جیڑا بندہ کوئی بھی چنگا عمل کرے گا، فالی نفسی ہی تے اپنے فائدے لی کرے گا، اپنی جان واسطے کرے گا۔ نماز پڑھنی ہے تے اپنی نیکی لئی، کسے واسطے نہیں۔ افطاری کروانا ہے تے اپنی نیکی لئی، کسے نو اجر دین لی نہیں۔ روزے رکھنا ہے تے اپنے فائدے لئی، کسے دے واسطے نہیں۔ جمعہ پڑھنا ہے تے اپنے فائدے لئی، کسے دے فائدے لی نہیں۔ اللہ اکبر۔ قبر دے اندر جانا ہے، حساب دینا ہے، تیرے کولوں پوچھنا ہے، کسے ہور کولوں نہیں۔ من عمل صالحا فلنفسہ، جو بندہ اچھا عمل کرے گا وہ اپنے فائدے لی کرے گا، وَمَنْ أَسَاءَ فَعَلَيْهَا، جیڑا بندہ برا عمل کرے گا اپنے اتے وبال پا لے گا، جیڑا بندہ گناہ کرے گا اپنے لی جہنم تیار کر لے گا، جیڑا بندہ رب دیاں نافرمانیاں کرے گا وہ اپنی قبر نو سپاں دے نال پر لے گا، جیڑا بندہ رب دے عذابات تو نہیں ڈرے گا، اللہ دیاں بغاوتاں کرے گا، وہ اپنی آخرت نو تباہ و برباد کر لے گا۔ وَمَنْ أَسَاءَ فَعَلَيْهَا، تی اگے اللہ نے گل بڑی سونی کی تھی، اللہ فرماندے نے فَلَا وَرَبِّكَ وَمَا رَبُّكَ بِظَلَّامٍ لِّلْعَبِيدِ،
عبید اللہ فرماندے نے میرے بندیو اے نہ سمجھیا جے کہ تہاڈا رب ظالم تہاڈے تے ظلم کردا ہے نا میرے بندو اے بات نہیں سمجھنی میں تے رحمان آکو سبحان اللہ جڑا رحمان ماندا ہے اچھی آکو سبحان اللہ وَمَا رَبُّكَ بِظَلَّامٍ لِّلْعَبِيدِ او بندیو میں تے نہیں کسے تے ظلم کردا تسی آپ خود ظلم کردے تسی آپ خود اپنے تے زیادتیاں کردے ہو آپ خود اپنا نقصان کردے ہو اب بعض لوگاں نو کہیے نہ نماز پڑھیا کر آندا جدو رب سدے گا ادو جاندے رہاں گے ہن رب نے اعلان تے نہیں نہ کرنا آؤ مسیتے رب نے اعلان دس دیتا ہے اذان ہوئے مسیتے آ جاؤ گل ختم آ کے ادا کرو یہ اللہ دا اعلان ہے اللہ اکبر اللہ فرماندے نے میرے آ بندے آ تینوں میں دو راواں وکھا دتیاں نے ایک راہ جنت نو جاندا ہے ایک راہ جہنم نو جاندا ہے ایس راہ تے چلیں گا تے جنت تے چلا جائیں گا ایس راہ تے چلیں گا جہنم دا بالن بنا دیاں گا اے نہ سمجھی تو میرے نال شرک کر کے آویں میرے نال تو کسے ہور نو شریک بنا کے آویں تے آکھیں میرا رب میرے تے رحم کر دے پھر ایویں نہیں ہو سکدا رب مینوں مننا پئے گا اللہ اکبر اللہ اب پہلا عمل جے پہلا توحید والا انسان توحید تے کار بند ہونا چاہیے اے ایسا عمل ہے جے دے تے رب بھی خوش ہو جاندا ہے سبحان اللہ جے دے تے رب رحمان بھی خوش ہو جاندا ہے اے ایسا عمل ہے آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم مسند احمد دی حدیث ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا انج کر کے میدان معاشر لگا ہوئے گا تے اللہ خالق و مالک ایک چٹیل میدان دے اندر آن گے اللہ اکبر کبیرہ تے اللہ خالق و مالک اونا لوکانوں بلان گے جیڑے اللہ تو علاوہ غیرانوں پوج دے رہے نے جیڑے اللہ تو علاوہ غیران دی عبادت کر دے رہے نے اللہ اونا سامنے اونا دے معبود لے کے آ جائے گا اللہ اکبر او جیڑا جیدی عبادت کردہ ہوئے گا او دے پیچھے پیچھے چل پائے گا کوئی سورج دی عبادت کردہ ہوئے گا کوئی بتان دی عبادت کردہ ہوئے گا کوئی قبران دیاں ٹیریاں دی عبادت کردہ ہوئے گا کوئی بندیاں دیاں عبادتاں کردہ ہوئے گا جیڑا جیدی عبادت کردہ ہوئے گا وہ دے پیچھے چلا جائے گا اللہ اکبر اے جدو سارے چلے جان گے تے کچھ لوگ اوتھے رہ جان گے اللہ فرمان گے او بندیو تسی ایتھے کیوں کھڑے ہو کیا تہاڈا معبود کوئی نہیں اینے معبود آئے سن اینا دے اندر تہاڈا معبود کوئی نہیں او آکھن گے اللہ سونے اسی مسلمان اسی مومن اللہ فرمان گے پھر تہاڈا رب کون ہے آکھن گے ساڈا رب رب العالمین اور تسی خوش قسمت ہو جنہ دا رب رب العالمین آکھن گے اللہ ساڈا رب اللہ اتھے نظر نہیں آ رہا آواز دے رہا اللہ فرمان گے میرے بندیو تہاڈا رب کون ہے تہاڈا مشکل کشا کون ہے یہ کہن گے ساڈا رب اللہ مشکل کشا ساڈا رب اللہ حاجت روا ساڈا رب اللہ بگڑیاں بنان والا اللہ اکبر کبیرہ تے اللہ فرمان گے تسی رب نو ویکھیا اللہ جی ویکھیا تے انہوں کوئی نہیں اسی اچھا پھر عبادت کیوں کر دے ہو اللہ اکبر کبیرہ ساڑھے نبی نے سانو دسیا سی اس رب دی عبادت کرنے ہیں اس وجہ تو اسی اس رب دی عبادت کرنے ہیں تے اللہ ایک گل سن کے تے انہاں تے مسکرا پین گے
سبحان اللہ اللہ مسکرا پین گے اللہ مسکرا پین گے تے جڑے بندیاں تے میرا رب مسکرا پائے گا فلا حساب علیہ ایسے بندیاں دا اللہ حساب ہی نہیں لین گے اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت معاذ بن جبل سب کہو رضی اللہ تعالی عنہ کون معاذ بن جبل واہ معاذ تیرے تو صدقے قربان جاواں ایتھے لوکی آندے نے کاش میں مدینے دے کاکھی بن جاندا کاش میں مدینے دے پتھری بن جاندا جنوں نبی پاک پیر رکھ کے گزریا کر دے سن کاش میں مدینے دا پانی بن جاندا جنوں نبی پاک پیا کر دے سن ہر بندے دی تمنا ہے ہر بندے دا نبی دے نال محبت تے پیار دا علیحدہ علیحدہ تے اپنا اپنا انداز ہے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ایک دن نبی پاک دے پیچھے بیٹھا سواری دے اتے کڈی سعادت دی گل ہے آپ سواری تے بیٹھے نے تے معاذ آندے نے میں بالکل پیچھے بیٹھا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے آپ ڈرائیونگ کر رہے ہیں میں نبی پاک دے پیچھے بیٹھا ہویا آپ سواری چلا رہے ہیں میں نبی پاک دے پیچھے بیٹھا ہویا کیوں آپ نو کوئی کانڈ کر سکدا ہی نہیں بولو کانڈ آپ نو کوئی کانڈ کر سکدا ہی نہیں جے میں ماں حلیمہ آندی سے اینو سون لگیاں کدی کانڈ نہیں کیتی اے دے وچ تے سکیاں کدی وانڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی کانڈ نہیں کیتی اللہ اکبر حضرت معاذ نبی پاک دے پیچھے تشریف فرما پیچھے بیٹھے نے آپ فرماندے نے یا معاذ لبیک رسول اللہ و سعدیک اللہ دے نبی میں حاضر اللہ دے نبی میری جان تواڈے تو فدا آقا سونیوں کی گل میرے آقا خاموش ہو گئے آپ نے خاموشیاں کر لیاں تھوڑا جہا وقت گزریا سواری چل دی گئی میرے آقا پھر آندے نے یا معاذ یا معاذ میں آکھیا لبیک یا رسول اللہ اللہ دے رسول میں موجود ہوں حکم کرو آرڈر کرو آقا سونیوں میرا تن من تواڈے تو قربان میرے آقا پھر خاموش ہو گئے یہ بھی میرے آقا دا کدی کدی انداز بندا سی اور بڑا پیارا انداز سی اللہ اکبر اے نہیں انہوں گلے تو پھڑ کے چھیتی دس کیڑی گل ہے چھیتی دس کی گل تو لئی پھرنا ہے یہ ساڈا انداز ہے نا لیکن نبی تے نبی دے یاراں دا سبحان اللہ کیسا پیارا انداز تیسری واری تھوڑے جے وقت تو بعد آقا فرماندے نے یا معاذ تے آقا نو آندا ہے لبیک یا رسول اللہ اور یا رسول اللہ کہنا ادو جائز سی کیونکہ نبی کول بیٹھے سن آپ کول موجود سن اے تاں یا والا لفظ بولنا جائز سی اللہ اکبر کبیرہ اللہ دے نبی جی آرڈر تے کرو اللہ دے پیغمبر جی حکم تے کرو کی آرڈر ہے آپ فرماندے نے حال تدری ما حق اللہ العبادہ اے معاذ کیا تینوں پتہ ہے بندیاں دا حق اللہ تے کی اللہ دا حق بندیاں تے کی اللہ و رسولہ عالم اللہ تے او دا رسول انہاں نوں بہتر جاندا ہے اللہ تے او دا رسول زیادہ علم رکھدا ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے اے پیارے معاذ قال حق اللہ علی العبادہ
بندیاں دا اللہ دا حق بندیاں تے وے آئی یعبدو آئی یعبدو کہ عبادت دی کیتی جائے ساروں تے سامنے جھکایا جائے مشکل کشا بھی اللہ حاجت روا بھی اللہ رزق دین والا بھی اللہ اولاداں دین والا بھی اللہ تاردیاں ڈوبن والا بھی اللہ ڈوبدیاں تارن والا بھی اللہ ہر طرح دیاں مشکلاں دور کرن والا اللہ ہر طرح دیاں پریشانیاں دور کرن والا اللہ تیاں دین والا اللہ پتر دین والا اللہ رب ذوالجلال دی قسم اے 10 چک دی مسجد دی اندر اے چیچا وطنی دی اندر اے جان والا پیغام تا قیامت اللہ تو ساڈا گواہ رہیں ساڈا اعلان ہے ساڈا مشن ہے ساڈا عقیدہ ہے جب تک زندہ رہانگے اللہ تو ہی مشکل کشا اللہ تو ہی حاجت روا اللہ تو ہی ڈوبیاں تارن والا اللہ تو ہی تاردیاں ڈوبن والا تیرے تو علاوہ نہ کوئی حاجت روائے تے بولو نہ کوئی مشکل کشائے فرشتے لکھ کے لے جان گے انشاءاللہ قیامت نو گواہی پہ جائے گی کیا توحید منن والے مینو یکتا منن والے میرے تو علاوہ کسے نو نہ منن والے آئی یعبدو ہے ذات واحد عبادت کے لائق سر اور دل کی شہادت کے لائق جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ اللہ اتے جھکان دی توفیق دے لے سانو در در تے دور دور نہ کرواویں اللہ ایک رب دا ہی رکھی اللہ اکبر ہے ذات واحد عبادت کے لائق سر اور دل کی شہادت کے لائق جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ لگاؤ تو لو اس سے اپنا لگاؤ آپ فرماندے نے معاذ اللہ دا حق بندیاں تے وے آئیں عبدو عبادت کلے رب دی کیتی جائے والا تشرکو بھی شیئا تے او دے نال کسے نو حاجت روانا بنایا جائے او دے نال کسے نو مشکل کشانا بنایا جائے اللہ اکبر تے آپ نے گل کرن تو بعد کیا حال تدری حق کل عبادتی اللہ معاذ کیا تینوں پتہ ہے ہن بندیاں دا حق رب تے کی بندا ہے پہلے اللہ دا حق بندیاں تے سی ہن بندیاں دا حق تے رب تے کی ہے اللہ قال اعلم اللہ و رسول اللہ تے او دا رسول بہتر جاندا ہے آپ فرماندے نے اللہ یعذبہم بندیاں دا حق ایوے کہ اپنے اللہ دا حق ایوے اپنے بندیاں نو عذاب نہ دے وے جیڑا عبادت او دی کردا ہے کسے نو شریک نہیں ٹہراندا پھر بندیاں دا حق ہے اللہ اتے کہ انہاں بندیاں نو عذاب نہ دے وے جنت عطا کر دے وے اللہ اکبر من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبید یارو توحید دا مزہ ہی بڑا ہے جنوں اللہ پاک توحید دی حلاوت عطا کر دے وے جنوں اللہ پاک توحید دی مٹھاس عطا کر دے وے اللہ اکبر کوئی کروڑاں روپیے بھی کہے نا آ لے لو توحید چھڑ دے وہ جانتے جا سکتی ہے پر توحید نہیں چھڑاں گے انشاءاللہ اللہ اکبر اب پچھلے دنوں نا فیس بک تے ایک کلپ پیا چلدا سی او بندہ کہن لگا
लाख रुपया लैला ते रोज़ा छड़ दे, लाख रुपया लैला रोज़ा छड़। उन्हें 1 मिनट सोचा ते अगे चला गया। वो कहन लगा जरूर वापस आएगा लाख रुपया लैन लई। और मैं आना जेड़ा मोमन होंदा है वापस आउंदा वो पैसियां ते विकदा। इधर उन्हें पीछे मुंह करके थुकिया उन्हां वल, तुहाडे लाख रुपये ते लानत पाना, पर मैं रोज़ा नहीं छड्डन लगा, पर मैं नेकी नहीं छड्डन लगा। अल्लाह ओ अकीदा तौहीद ओदा एडा पक्का हुंदा है, जान जांदी है चली जाए लेकिन तौहीद तो पीछे नहीं हटदा। अल्लाह अकबर। दी मिसाल हज़रत आले यासर, सब कहो रजी अल्लाह तआला अन्हु। हज़रत ना यासर रजी अल्लाह तआला अन्हु, इन्हां दी वालदा मोहतरमा और इन्हां दे वालिद मोहतरम रजी अल्लाह तआला, तिन्हां ने कलमा डायरैक्टली इकट्ठे पढ़िया, मुसलमान हो गए। मक्के वालियां ने इन्हां ते बड़े जुल्म कीते, तपदी रेता ते लटाया जांदा, गरम कोलियां ते लटाया जांदा, इन्हां ते सख्तियां कीतियां जांदियां। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम गुजर दे, आप फरमांदे इस बिरू या आला यासर, इस बिरू या आला यासर। ओ आले यासर दे खानदान वाले हो, ओ आले यासर दे अम्मी अब्बू, और आले यासर वाले हो, गल सुन लो। इन्ना मौइदकुमुल जन्ना, तुहानू ये तकलीफां देंदे ने, इहदे बदले अंदर मैं तुहानू जन्नत की गारंटी देना। सुभान। इन्ना मौइदकुमुल जन्ना। ये मक्के वाले आंदे सन, ये यासर नबी पाक दे बारे नज़ेबा अल्फाज कह, साडे रब्बां दे बारे चंगे अल्फाज कह, ते तेनू असी छड्ड देवांगे, असी सजा कम कर देवांगे। अल्लाह अकबर। अल्लाह ते हज़रत यासर रजी अल्लाह तआला अन्हु कई दफ़ा इन्नियां तकलीफां देंदे, हल्के फुलके नबी दे बारे अल्फाज कह देंदे, ते नबी पाक कोले आके कहंदे अल्लाह दे नबी जी मैं तुहाडे बारे आ जुमले कहे ने। आप फरमांदे ने मुतमइन्ना कल्बिका, तेरा दिल मुतमइन है कि तू मोमन ही है, मुसलमान। हाँ या रसूलल्लाह मैं मुसलमान मोमन पक्का, मेरा दिल कहंदा है, लेकिन मैं बचन की खातर तुहाडे बारे अल्फाज कह देना। कदी किते इन्नियां सजावां देंदे ने, गरम सलाइयां करके जिसम चो गुजारियां जांदियां। आप फरमांदे ने अगर कदी किते कह देना ते कोई हर्ज नहीं, अगर तेरा दिल मुतमइन है, अगर तू पक्का ईमान वाला है। अल्लाह अकबर। मन आमिला अमलन, मन आमिला सालिहन फाली नफ्सिही व मन असाफ अलैहा व मा रब्बुका बिज़ल्लामिल लिल अबीद। यारो तुसी बिलाल दे बारे भी सुने हैं, प्यारे बिलाल नू बड़ियां सजावां दित्तियां जांदियां। हज़रत बिलाल नू गरम कोलियां ते लटाया जांदा, हज़रत बिलाल नू कोड़े मारे जांदे, पर ईमान नहीं छड्डिया। अल्लाह अकबर कबीरा। आखिरी वेले भी अपनी जुबान चो आंदे ने कुल हुवल्लाहु अहद। कुल आज एक अमली बयान होएगा इंशाअल्लाह। कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद। अल्लाह तू कल्ला ही है, अल्लाह तू कल्ला ही है, अल्लाह तू ही हाजत रवाए। इधर अबू जाल पत्थर मारदा, गरम कोले थले जला देंदा। अल्लाह अकबर। जिसम च सुराख हो जांदे। हज़रत बिलाल नू जदों आज़ाद किया गया, हज़रत बिलाल दे जिसम दे अंदर सुराख सन, ते लोग पूछया कर दे बिलाला की होया? आंदा जदों मैं कलमा पढ़िया सी उदों मारां वजियां सन, जदों मैं कलमा पढ़िया सी इन्हां जालमां ने उदों मैनू तकलीफां दित्तियां सन। ते जदों नबी पाक ने मक्का फतह कर लिया, आप फरमांदे ने हालांकि नबी दे बड़े बड़े यार, नबी दे बड़े बड़े सहाबा खड़े ने,
آپ فرماندے نے اینا بلال، آخو سبحان اللہ۔ ساڈا کوئی غلام ہوئے نا اسی انہوں وقت نہیں دیندے، اسی انہوں عزت نہیں دیندے، کیوں؟ یہ ساڈا غلام ہے، ساڈا متحد ہے۔ حالانکہ اللہ نے فرق کیتا انساناں نو برابر دے حقوق دیتے ہیں، چاہے چھوٹا ہے بڑا ہے امیر ہے غریب ہے۔ نبی پاک دا بلال موٹے موٹے ہونٹاں والا، کالے سیاہ رنگ والا، اسی تے ایویں دا بندہ کولے ہی نہیں بٹھاندے، نبی پاک نے اپنے سینے نہ لا کے رکھیا سی۔ آقا فرماندے سن بلال رنگ دا کالا ضرور ہے لیکن دل دا چٹا بڑا جے، سبحان اللہ، دل دا سونا بڑا جے۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا اینا بلال، حالانکہ ابو بکر بھی موجود ہے، عمر بھی موجود ہے، عثمان و علی بھی موجود نے، نبی دے سارے یار موجود نے، اور کنی شان ملی ہے۔ آپ فرماندے نے اینا بلال، بلال کتے؟ لبیک یا رسول اللہ، اللہ دے نبی میں موجود ہاں۔ آپ فرماندے نے بلال آج مکے دی چھت تے چڑھ جا تے چڑھ کے تے رب دی توحید بلند کر دے۔ تے بلال چھت تے چڑھ کے آندا ہے اللہ اکبر اللہ اکبر، تے انج کر کے نا مکے دے چوکاں دے وچ نظر پہ گئی، اکھاں چوں آنسو آ گئے۔ اے اوہی چوک نے جتھے مینوں کولیاں تے لٹایا جاندا سی، اے اوہی چوک نے جتھے میرے تے ظلم کیتے جاندے سن، اے اوہی چوک نے جتھے میرے کوڑے برسائے جاندے سن۔ بلال دیاں اکھاں چوں آنسو آ جاندے تے نال دل نو تسلی دیندے، او بلال رب نے تینوں کنی شان دتی ہے، تو بیت اللہ دی چھت تے چڑھ کے اذاناں پیا دینا ہے۔ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ یارو توحید ایسی مٹھاس والی ہے، حلاوت والی ہے، یہ ایسا عمل ہے کہ جیڑا انسان کردہ ہے اللہ مسکرا پیندہ ہے۔ ایسے بندے دے اعمال ویکھ کے انشاءاللہ باقی حصے اگلے جمعہ دے اندر بیان کرانگے، کافی جمعے انشاءاللہ اس تے پڑھائے جانگے۔ اور آخر دے اندر ساڈے کولے آیا ہویا مہمان برکتاں والا، رحمتاں والا، بخششاں والا اج شام نو جدا ہو جانا ہے، اج شام نو ودیاں ہو جانا ہے، او دے بارے چند جملے سماعت کر لو تے بات ختم کریے۔ دل زخم زخم لوگو رمضان جا رہا ہے، دل زخم زخم لوگو رمضان جا رہا ہے، کر کے دکھی یہ سب کو کر کے دکھی یہ سب کو مہمان جا رہا ہے، دل زخم زخم لوگو رمضان جا رہا ہے، مہمان بن کے آیا تھا یہ مہینہ رب کا، مہمان بن کے آیا تھا یہ مہینہ رب کا، ہم سے جو جا رہا ہے دل ہے اداس سب کا، رمضان تھوڑا رک جا رک جا رک جا، رمضان تھوڑا رک جا، رو کے دل کہتا ہے، دل زخم زخم لوگو رمضان جا رہا ہے، ایمان والے لوگوں یہ رحمت کا ہے خزینہ، ایمان والے لوگوں یہ رحمت کا ہے خزینہ، من جانب اللہ آیا بخشش کا یہ مہینہ،
بس تھوڑا ٹائم باقی، بس تھوڑا ٹائم باقی، واپس یہ جا رہا ہے دل زخم زخم لوگو، رمضان جا رہا ہے۔ شب و روز کی عبادت روزے رکھے ہے جس نے، رحمت کو پایا اس نے، رب کو منایا اس نے، رب کو منایا جس نے، جس نے جس نے رب کو منایا جس نے، جنت کو جا رہا ہے دل زخم زخم لوگو، رمضان جا رہا ہے۔ سیزن تھا نیکیوں کا، سیزن تھا نیکیوں کا، ایتھے پھلاں دا سیزن، امب دا سیزن، کیلیاں دا سیزن، اے رمضان دا سیزن سی۔ سیزن تھا نیکیوں کا، کچھ لوگوں نے نہ سمجھا، سیزن تھا نیکیوں کا، کچھ لوگوں نے نہ سمجھا، دنیا میں مست رہ کر دنیا کو اپنا سمجھا، کچھ تو سنبھل اے غافل، زندگی کا پتہ نہیں، دل زخم زخم لوگو، رمضان جا رہا ہے دل زخم زخم لوگو، رمضان جا رہا ہے۔ رمضان کی قدر کر لو ہو جائے اللہ راضی، رمضان کی قدر کر لو ہو جائے اللہ راضی، گناہوں سے توبہ کر لو بس تھوڑا ٹائم باقی، گناہوں سے توبہ کر لو بس تھوڑا ٹائم باقی، ہو مولا راضی سب سے، آمین کہہ دیا جائے، ہو مولا راضی سب سے، یزدانی کی دعا ہے، ہو مولا راضی سب سے، یزدانی کی دعا ہے، دل زخم زخم لوگو، رمضان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ مہمان جا رہا ہے، دل زخم زخم لوگو، رمضان جا رہا ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔